أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي نبر قلوبنا بولایت آل محمد صلوات بہت سجاد شاہ جی بسم اللہ کرو الحمدللہ الذی نبر قلوبنا بمصائب حسین علیہ السلام صلوات الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین المعصومین صلوات آکھو تو میں ہن دیر نہ کراں بادشاہ سیدادہ میرے بعد تشریف لے آئے ایک لفظ تے بعد وین میں شروع کردہ پیاں سارے وکھیا ہے میرے پاسے ایک رسی ہے تے 13 بیبیاں بسم اللہ کرا اللہ باویں میری سین تھوڑی کو منظور فرماوے ایک واری بات سن سا عرض کرے سا جی تاکہ سارے دی ہائے تے کوک نکلے وات پیا دا بے حیا دا دربار شراب دی مستی دے وچ مست ایک رسی تے 13 بیبیاں بسم اللہ کرا لو وین شروع کردہ پیا ہو سکتا میں اسے وین میں چھوڑ دے سا دیوار دے نال چپ کر کے علی دیاں دیاں تے نوہ کھڑوتیاں سامنے قاتل آئے کھڑوتے تے بے حیا نو پیا آکھ دین سن انعام دے اے ظالم پوچھدا پیا کیڑے کیڑے ظلم کیتی نے وہ دستے ونجو تے انعام لیندے ونجو بس وین شروع ایک کمینہ ودھے آدھے میں اس نو مارے جڑا ماں نو ماں بھی نہ سڑ سکدا نہیں نہیں اللہ جانے تارا خیال کدا ہی ہو سی اے ظالم انعام لے کے پچھا ٹیا ہے دعا بے حیا ہے میں اس نو مارے آئے جی دی مس ہون پئی لا دی آئی نہیں نہیں میں ویکھدا کیڑا بندہ ہائے تے ماتم نہ کرے اے کمینہ دا ہے میں اس نو گھوڑے تو لایا ہے جس دی ماں حصے لے دربار وچ کھڑوتی ہے او میں صدقے وجا اللہ مان وین شروع پیا کرے نا جویں آکھے میں لمبا نہ ہواں شاہ جی ایک بے یاد آئے سب توں وڈا ظالم میں میں نے انعام دے بھائی شبیر کمینہ پوچھدا ہے ظلم ڈسا کیڑا ظلم کیتا اے کمینہ دے میں کیتا قتل شباب علی دا رو لوا ہے بسم اللہ کراں رو لو میں ممبر چھوڑ دیواں شالا زہرا دیاں دیاں جی شالا زہرا جائیاں تواڈے اُتے راضی ہوویں ایک واری بھائی بسم اللہ کراں وا تاکدا کمینہ دے میں کیتے قتل شباب علی دا وچے کربل دے سہرا دے میں مان مکائے ہن کربل وچ شبیر تے آن دی ماں دے جی جی
जी बिस्मिल्ला करा मातम ते मदला छोड़ा ए कमीना दा असा जशन मनाए हिन बाद गाजी दे वो उंदी भैन दी पाक रजा दे बिस्मिल्ला करा आओ मेरा सरदार मैं बिस्मिल्ला जी आओ आओ मेरा मुर्शिद मैं एक बारी इन्ना मातमिया ते मोमना दा हुक्म भी पूरा करे ना तुसा मेरे नाल आओ हौले हौले वाला व्या मैं कीता कतल शबाब अली दा मैं कीता कतल शबाब अली दा विच करबल दे सारा दे बेहया दे मैं मान मुकाए करबल विच शबीर ते आउन दी मां दे बेहया दा असा जशन मनाएं बाद गाजी दे वो उंदी भैन दी पाक रिदा दे मैं छोड़ गया मैं एक लास प्यादा एक कमीना दे।